اے ابراہیم تیری وجہ تو اسی بڑے غمگین ہاں۔ اے ابراہیم اس موقع تے بھی محمد دی زبان وچوں اوہی نکلے گا جو عرش والے رب نو پسند ہے۔ جڑا صبر دا مفہوم ہے اے دے اوتے پورا اتر کے بخایا ہے۔ کسے حال وچ بھی میرے نبی علیہ الصلوۃ والسلام نے کوئی بے صبری دا مظاہرہ نہیں جے کیتا۔ اور پھر جدوں اللہ نے آزمایا نا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ نے بیٹے عطا فرمائے، ایک بیٹا دیتا او بھی لے لیا، دوسرا دیتا او بھی لے لیا، تیسرا دیتا او بھی لے لیا۔ تے میرے پیغمبر علیہ السلام دا تیسرا بیٹا جدوں فوت ہون والا ہے تے آپ علیہ السلام نو پیغام ملیا کہ سونیا تواڈا بیٹا ابراہیم جڑا ہے او آخری لمحات دے اندر ہے، آخری ساؤ دے چل دینے پہ تے میرے پیغمبر علیہ السلام تشریف لے آئے، آپ دے ہتھاں تے ابراہیم نو لٹا دیتا گیا۔ ابراہیم تڑپ رہنے، ابراہیم دی روح پرواز ہو رہی ہے تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کی فرماندے نے، آپ فرماندے نے یا ابراہیم ان بک لمحزونون، اے ابراہیم تیری وجہ تو اسی بڑے غمگین ہاں۔ ان العین تدمع والقلب یحزن، اکھاں چوں آنسو بہ رہے نے، ساڈا دل بڑا غمگین ہے، پر اے ابراہیم ولا نقول الا ما یرضی ربنا، اے ابراہیم اس موقع تے بھی محمد دی زبان وچوں اوہی نکلے گا جو عرش والے رب نو پسند ہے۔ ہتھاں دے اوتے پتر فوت ہو گیا، پہلا نہیں ہویا، تیسرا پتر فوت ہویا ہے تے میرے پیغمبر فرما رہے نے میں اوہی آکھاں گا جو میرے اینو آندے جے صبر، اے جے صبر۔